میرے سنن والیو، اللہ تہانوں سکھ دیوے۔ تے 1/10/97 ڈیٹ پئی اے تے ہزرو شہر دی گل اے، ہزرو دی۔ ہزرو اک نکا جیہا سب تحصیل، اوتھوں دا اک دوہڑا، اک قطعہ ایہہ میں سناؤنا۔ اللہ، امید اے تہانوں پسند آئے گی۔ ایہہ دوہڑا اے، شوق دے دوہڑا ای۔ دیکھ لو، اودوں وی میں دوہڑے لکھ لیندا ساں۔ اک گرمی اے، دوجا مچھر لڑدا اے، تیجا دور دراڈا گھر توں۔ اک گرمی اے، دوجا مچھر لڑدا اے، تیجا دور دراڈا گھر توں۔ انج چھلیا اے منجی پٹھے دی، کھل لہہ گئی کنڈ تے پھر توں۔ اچھا، اوتھے نا ہزرو ایڈے ایڈے موٹے وان دیاں منجیاں ہوندیاں کھجور دیاں، ساریاں دے۔ تے اوہ جیہڑیاں نا، اوہ بڑا، چلو کوئی نئیں، پردیس سی، ہن میں ہن دن لنگھ جاوے وی۔ اک گرمی اے، دوجا مچھر لڑدا اے، تیجا دور دراڈا گھر توں۔ انج چھلیا اے منجی پٹھے دی، کھل لہہ گئی اے کنڈ تے پھر توں۔ تے اک پیڑ جیہی دل چ اٹھدی اے، ہو جاندی پار جگر توں۔ تے کیویں کلیاں تیری پئی نبھدی، کسے پچھیا نئیں انور توں۔ کیویں کلیاں تیری نبھدی پئی، کسے پچھیا نئیں انور توں۔ تے قطعہ جی، ہزرو شہر چ آ کے انور ویکھے نیں میں سین بڑے۔ ہزرو شہر چ آ کے انور ویکھے نیں میں سین بڑے، دل دے پتھر ظالم لوکی، شکلوں نیں مسکین بڑے۔ ددھ تے لسی راس نئیں ایتھے، چاہ تے قہوہ پین بڑے۔ کوئی وی کوئی نئیں ٹھرکی برفی دا تے لڈوآں دے شوقین بڑے۔ کوئی نئیں ٹھرکی برفی دا تے، ایہہ میں کوئی گل نوں لفظاں وچ لھیٹ گیا۔ ہزرو شہر چ آ کے انور ویکھے نیں میں سین بڑے، دل دے پتھر ظالم لوکی، شکلوں نیں مسکین بڑے۔ ددھ تے لسی راس نئیں ایتھے، چاہ تے قہوہ پین بڑے۔ کوئی نئیں ٹھرکی برفی دا تے لڈوآں دے شوقین بڑے۔ تے اگلا قطعہ جی، ہزرو شہر دی ریس نئیں کوئی، اس دا شان اچیرا اے۔ ہر بندے دے ہتھ وچ انور اک اک سرخ بٹیرا اے۔ کوئی وی یار کسے دا کوئی نئیں، نہ تیرا نہ میرا اے۔ جیہڑا چوکھا مال بناوے، اوسے دے سر سہرا اے۔ تے آخری قطعہ جی، گل میری کن کھول کے سن لے، گل میری نہ کریا کر۔ گل میری کن کھول کے سن لے، گل نہ میری کریا کر۔ میں بھاویں جس کول کھلوواں ویکھنا۔ اچھا، اوتھے نا پابندیاں لائیاں سن، اوہدے کول نہ بولیا کر، اوہدے نال۔ وی مثلاً میں پردیس جانا تے مینوں دوجے آہندے نیں، اوہدے نال گل کیوں کرنا؟ تے میں فیر اپنے آپ دے نال اوہ تخیل چ آہ قطعہ لکھیا۔ گل میری کن کھول کے سن لے، گل نہ میری کریا کر۔ میں بھاویں جس کول کھلوواں، ویکھ نہ مینوں سڑیا کر۔ تے دل دی ساری کالخ تیری چہرے اتے آ گئی اے۔ منہ تے بے شک بھیڑا اے انور، گل تے چنگی کریا کر۔ منہ تے بے شک بھیڑا اے تیرا، گل تے چنگی کریا کر۔ اللہ حافظ جی۔